نہ لک جاندے ویخ کے صورت تیری او چن تارے لک جاندے. توجہ میرے ار رہے محبت نال ذرا سارے تڑپ کے بیدار ہو کہ ذرا محبت دا ثبوت دے ہو. اللہ اللہ میں کہہ رہا لک جاندے ویخ کے صورت تیری او چن تارے لک جاندے چن تارے لک جاندے. آجی بالکل نواں جملہ دینا چاہ رہے ہیں, توجہ رہے. میری کوشش ہوندی ہے سیال کوٹ جدو بھی آواں کوئی نواں تحفہ دے کے جاواں. بڑا محبت والا جملہ ہے. محمد دے رتبے خدا کولو پوچھو, خدا دی قدر مصطفیٰ کولو پوچھو. محمد دے رتبے خدا کولو پوچھو, خدا دی قدر مصطفیٰ کولو پوچھو, خدا دی قدر مصطفیٰ کولو پوچھو. کیویں جا کے رویا آقا امت دی خاطر, ایک گل جا کے غار ہیرا کولو پوچھو. اللہ اللہ کیویں جا کے رویا آقا امت دی خاطر, ایک گل جا کے غار ہیرا کولو پوچھو. لک جاندے ویخ کے صورت تیری چن تارے لک جاندے چن تارے لک جاندے. اے سارے دا سارا جہان تیرے نام یتوں قربان. اے سارے دا سارا جہان تیرے نام یتوں قربان. کیوں رنگ جتنے ایتھے وے پھر روک لینا. جڑا نبیاں دے وچوں نیارا نبی ہے, زمانے دی اکھاں دا تارا نبی ہے. اچھا جملہ چنگا لگے نا. سجا ہاتھ لہرا کے محبت نال مینوں راضی نہیں کرنا, اللہ نو راضی کرن واسطے تڑپ کے سبحان اللہ کہہ دینا دل لگا کے. اللہ اللہ جڑا نبیاں دے وچوں نیارا نبی ہے, زمانے دی اکھاں دا تارا نبی ہے. خدا دی قسم کھا کے کہنا وا یارو, خدا نو بھی سب تو پیارا نبی. خدا دی قسم کھا کے کہنا وا یارو, خدا نو بھی سب تو پیارا نبی ہے. لک جاندے لک جاندے ویخ کے صورت تیری چن تارے لک جاندے. میرا کم اللہ کہے گا آقا کہیں گے ربا سونیا معاشر دا ڈیوں سی سارے نبیاں دیاں امتاں جماؤ سن. توجہ توجہ شگر فری نکتہ دینا چاہنا, توجہ کرے. سارے نبیاں دیاں امتاں جمع ہو سن. جنت دے دروازے تے جان کے میرا تخیل میرا ایمان دروازہ کھڑکان کے دروازہ کھولو. کون؟ میں آدم نبی دی امتاں, میں ہود نبی دی صالح یعقوب نبی دی امتاں. انہاں دا کلمہ پڑھیا پر میں اس سائڈ تے ہو جاؤ. ایک اور آیا کون ہو جی میں یوسف نبی دے تابع سی, جنت جانا چاہنا, ٹھیک ہے سائڈ تے ہو جاؤ. میں حضرت لوط علیہ السلام دا کلمہ پڑھیا, جنتی بالکل ٹھیک ہے سائڈ تے ہو جاؤ. یہ سارے نبیاں دیاں امتاں سائڈ تے لگ رہیاں نے. ایک آیا دروازہ کھڑکایا, فرمایا کون کندہ امتی ہیں؟ ایک کہن لگیا میں آمینہ دلال دا امتیاں. دروازہ کھولو. جملہ بڑا مزیدار, ایمان تازہ ہو جائے گا. انہوں کہے گا آجا بھی ویلکم جی آیا نو. میرا یقین ہے دوجیا امتاں بول پہن گیا. اے عجیب گل لے, اے آئے اینڈ تے نے تے جنت پہلو جاندے نے, اسی بھی تا جنتیاں. انج لگ دے جنت دا دربان کہے گا چپ کرو, جنتی ہونا ہور گل لے, محمدی ہونا ہور گل لے. اللہ اللہ دل لگا دے جانا.
لک جاندے اب سب آپ پھر جنت دے مین گیٹ تے کھلو کے میں کہنا اللہ جی مینوں کون دے پتہ کی کہنا ہے ساڈی قسمت لکی ہو گئی سبحان اللہ بندی ہے یار ساڈی قسمت لکی ہو گئی ماشاءاللہ بڑے بڑے پیارے چہرے نظر آ رہے ہیں میں نہ لواں تے بڑا وقت لگے چلو آؤ مزہ لاؤ ساڈی قسمت لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی ساڈی ونڈ حسنین دا نانا ساڈی جنت پکی ہو گئی لک جاندے ویخ کے صورت تیری چن تارے لک جاندے کملی والے نے سفارش کرنی ہے میرا کم فقط ہے سفارش کرنی بس میں اللہ دی بالکل 0-0 شیر دے رہے میرا کم فقط ہے سفارش کرنی تیرا کم ہے رحمت دی بارش کرنی گناہگار محشر دے ڈی بخشے ویسن محمد جنہ دی سفارش کرنی محمد جنہ دی سفارش کرنی لک جاندے ویخ کے صورت تیری چن تارے لک جاندے اے سارے دا سارا جہان تیرے نام یتوں قربان کیوں رنگ جتنے پیار دے ہن سارے تیرے یتے مک جاندے رنگ جتنے پیار دے ہن سارے تیرے یتے مک جاندے لک جاندے ویخ کے صورت تیری چن تارے لک جاندے